چیزاں نالو گلاں نبی دیاں مٹھیاں جنہاں ساریاں چیزاں نالو گلاں نبی دیاں مٹھیاں. اچھا حضرت نے کیا آرڈر لایا؟ پڑھو کہہ دیو سبحان اللہ سبحان اللہ. اور آگے سنیے کیا لکھتے ہیں. قدر نبی دا قدر نبی دا ایک ہی جانے دنیا دار کمینے قدر نبی دا جانن والے سو گئے شہر مدینے. قدر نبی دا جانن والے سو گئے شہر مدینے تے قدر پانی دا قدر پانی دا. آخری شعر آج کی میری اس حاضری کا آخری شعر اور بڑا پیارا شعر ہے. قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی. سبحان اللہ. زندگی باقی ملاقات باقی. اللہ کریم کہا سنا قبول فرمائے غلطی کو معاف فرمائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.